یا رب محمد وال محمد وجل فرج رب صلی اللہ محمد وال محمد الہی صف ماتم وچھائی اپنی عظیم بارگاہ وچ قبول فرما۔ کوشش کرائے امین تھوڑی بلند ہوئے مالک فضل بھائی دے جتنے مرحومین اس بستی دے اس علاقے دے شہر دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے، میرا اللہ اس صف دا صدقہ مرحومین دے درجات مزید بلند فرما۔ جتنے بزرگ بادشاہ دی مجلس چاہن میرا اللہ شفاء کلی عطا فرما۔ جتنے ماتمی بھرائن میرا مالک قدم قدم تے محافظت فرما۔ تھوڑی جی امین بلند چاہی دیئے میرا اللہ۔ ایام عزائن بطول دے پتران دے دن جتھے جتھے بادشاہ حسین دا ذکر ہو رہے ہے، ذکر کرن والے دی محافظت فرما۔ پنجاب پولیس دے جوان، پاک آرمی دے جوان جتنے مجلسان دی جلوسان دی حفاظت کر رہے ہیں میرا اللہ عزت رزق بخت مزید اضافہ فرما۔ ساریاں دعاواں دی ہکو دعا میرا اللہ مشکل دور ہے شیعان حیدر قرار تے ساڑھے پردے علی حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے ایک صلوات با آواز بلند تلاوت فرما۔ پچھلے عزاداری شامل ہو، امام ششم فرمیندے جڑا بندہ ساڑی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکتی۔ بلند ترین صلوات۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بہت بلند ہے، جتنا بلند چسائیں عبادت دا معیار اتنا بلند ہو سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جنہ دا امام علی یہ بازو بلند کر کے حضرت عباس سے علم نو سلام کر سو، ہر بندہ جرت نال بولے حیدری۔ اجازت ہے جی مرشد؟ بزرگاں تو اجازت لے کے، ماتمی بھراواں تو اجازت لے کے اپنی نوکری دا آغاز، بھرا دا حکم ہے اس حکم دی تعمیل ہو گئی، تواڈے چہریاں دی زیارت ہو گئی، رات دا کافی حصہ ہو گیا۔ جڑے بندے گھراں دا آرام چھوڑ کے بادشاہ دے ذکر وچ بیٹھے ہو میرا اللہ تون اس دا اجر عظیم عطا فرما۔ 4 سطراں تو ابتدا کر دیں مجلس دی، انہاں 4 سطراں دے بعد جناب دے مزاج دے مطابق فضائل دی نوکری، ان دے بعد جڑا حکم ہے وہ وین کر کے سلام کریے۔ رسول پاک کی رحمت تلاش کرتی ہے، انہیں نبی کی محبت تلاش کرتی ہے۔ 12 بج گئے میرے خیال ہے، اس ویلے تواڈا ایتھے بہ جانا ہی میرے واسطے اعزاز ہے، تواڈا بانا میرے واسطے باعث دعائے دعائے بول پوس ہوتے اور ذرا لطف آ جاسی، مجلس دا ماحول ذرا سونا ہو جاسی۔ رسول پاک کی رحمت تلاش کرتی ہے، انہیں نبی کی، میرے والے پاسے 100 بھائی جان، انہیں نبی کی محبت تلاش کرتی ہے۔ 1 سیکنڈ دی گل کر دینا تے اگلیاں 2 سطریں سر نتیجہ دینے ہیں۔ کسے بندے کو لو پوچھ سو بھائی تو اچھے کام کیوں کر رہے ہیں، وہ اکسی جنت جان واسطے۔ کسے مسلمان نو اکسو عبادت ہو رہی ہے سائیں جنت جان واسطے، اچھے کام ہو رہے ہیں جنت جان واسطے، کسے نال بھلا ہو رہے ہیں تے جنت جان واسطے، کسے نال نیکی ہو رہی ہے تے جنت جان واسطے۔ آخری عزادار تک سخی حسین دے ماتمی کھلوتے بھی ہو بیٹھے بھی ہو، چلو بولنے دا جبر نہیں، سمجھ آوے تے ہاتھ چویائے، ہاتھ نہ چیتا میں دکھ لگ سی۔ کسے بندے کو لو پوچھ سو بھئی اچھے کام ہو اکسی جنت جان واسطے، جنت والا موضوع ذہنی چ رکھو۔ میں سطر قصیدے دی آکھاں، رسول پاک کی رحمت تلاش کرتی ہے، انہیں نبی کی محبت تلاش کرتی ہے، جہان والوں کو جنت کی ہے تلاش، حسین والوں کو جنت تلاش کرتی ہے۔ حیدری مہربانی جی، مہربانی سید، مہربانی جی، بسم اللہ کرا۔ حیدری جہان والوں کو جنت کی ہے تلاش، حسین والوں کو جنت تلاش کرتی ہے۔ قصیدہ ایک میں پڑھن لگا پاک سیدہ دی عزت دا، اور جڑے اس نیت شیعہ سنی بھائی بیٹھے ہو جو محمد بادشاہ دی بیٹی دا ذکر ساڑی شفاعت دا ضامن ہے، تو میں 4 یا 5 سطراں چ دسداں جو حسنین دی ماں دی فضیلت کتنی بلند ہے۔ میرے نالو بہتر سمجھنے والے عزادار باوا جی بیٹھے بزرگ جتنے تشریف فرماؤ، میرے نالو ڈھیر درجے بہتر سمجھ دو، مگر ایک خیرات ہے فضل بھائی جڑی عالیہ دی دہلیز تو بھائی جان وہ وصول خیرات کنی، وہ خیرات ہی تو انہاں دے ذہنہ دے حوالے کر دیا ہے۔ بس ایک گل ذہن چ رکھا ہے کہ موضوع جناب سیدہ ہے، پاک محمد دی بیٹی ہے۔ ہن اگر دل ہوئے تو پڑھی ایک قصیدے دی سطر بھی، کل باز میں کائنات
कायनात है। बिस्मिल्लाह जी, शहबाज भाई। जनाब सैयदा पढ़न लगा, कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में, कुल बज़्म कायनात। जिंदगी जी मेहरबानी सही, बहुत ही खूबसूरत चला रहे हो। अल्लाह तुहाडे इज्जत रिज़्क़ बख्त च मज़ीद इज़ाफ़ा फरमावे। लुत्फ़ आ जासी जे अगली सतर ते तवज्जो हुई ते कुल बज़्म कायनात है। ठीक चल रहे सही। ज़हरा के हाथ में कुल बज़्म कायनात है। चूँकि मेरा मौजू है जनाब सैयदा, पहली सतर एडी सोहनी तुसी समात फरमाई, मैनू उम्मीद है बई सानी ओ जितने भाईजान खलोते या बैठे सारी मेरे हक च दुआ कर दे सन, मगर ओदी शर्त एक बारी मेरे नाल बोलना पौसी। कुल बज़्म कायनात है ज़हरा के, सारे बोलो ते लुत्फ़ आवे। कुल बज़्म कायनात है ज़हरा के, पिछले भिराई रले आए सही। कुल बज़्म कायनात है ज़हरा के। मुर्शद दुआ करे सो कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में, शेरे खुदा का हाथ है ज़हरा के हाथ में। सुभान अल्लाह भाई, सुभान अल्लाह भाई। हैदरी मेहरबानी साईं, मेहरबानी साईं, बहुत शुक्रिया। बिस्मिल्लाह साईं। मालिक रिज़्क़ च फरमावे। नौकरी है जी, नौकरी है फिर आख देने साईं, हर बंदा जवाब देवे। हैदरी कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में, शेरे खुदा का हाथ है ज़हरा के हाथ में, शेरे खुदा का हाथ है। चलो एक सतर और बगैर तौज़ीह दे पढ़न लगा। कुल बज़्म कायनात है ज़हरा के, ए तुसी लफ्ज़ आखने ते सतर दा लुत्फ़ तावणे। शेरे खुदा का हाथ है ज़हरा के, शेरे खुदा का हाथ है ज़हरा के। अल्लाह ने मंगा ली सरे अर्श रोटियां, कौन समझे सैयदा दी अज़मत। अल्लाह ने मंगा ली सरे अर्श रोटियां, कोई तो ऐसी बात है ज़हरा के हाथ में। अल्लाह मान से ए हाथ सलामत रान से। बिस्मिल्लाह करा हैदरी। कोई तो ऐसी बात है। मैं बादशाह दे मिंबर ते बावजू खलोता, जिस सतर वास्ते नज़्म कसीदा शुरू किया वो सतर हुण समझावनी है। इतने अज़ादार हो तो एडा सोहना बोलते पे हो, थोड़ी जी दुआ दा म्यार होर बुलंद करसो तो मेरे आने का मकसद हल हो जासी। भाईजान एक सतरे और सतरे 10 मुहर्रम तो बाद अगर शहबाज भाई ये सतर समझ नहीं आनी फिर पूरी जिंदगी नहीं आनी। 10 मुहर्रम देहन च रखे है, सखी हुसैन दी करीमी देहन च रखे है, तो मैं पाक सैयदा दी फजीलत पढ़न लगा। चलो एक बारी पिछो 17 दुराना ताकि तुहाडा देहन उत्थे ही रहे। कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में, शेरे खुदा का हाथ है ज़हरा के हाथ में, कोई तो ऐसी बात है ज़हरा के हाथ में। सर पे रुमाल बांध कर शबीर ने कहा, हाय अज़ादार नाल गल है भाई। सर पे रुमाल बांध कर शबीर ने कहा, जाहुर तेरी निजात है ज़हरा के हाथ में। मेहरबानी जी, बिस्मिल्लाह करा। जाहुर तेरी निजात है ज़हरा के हाथ में, शेरे खुदा का हाथ है। बीबी दी इज्जत बुलंद तरीन सलवात तिलावत।
کو طبیعت فریش ہوئی جناب؟ تھوڑی زندگی ہوئے صحیح سیدہ راضی ہوئے پاک سیدہ صف ماتم یقیناً قبول ہے اور مالک ساڑی بہن نو شفاء کلی عطا فرماویں اور جتنے مریض نے مالک شفاء کلی عطا فرماویں میرا دل ہے تو ان حضرت عباس دے سفین دا ایک حملہ سنائی اچھا چلو رات ڈھیر ہو گئی ہے تو ان سنان دے نہیں سفین وکھا دینے بھائی جان لطف آوے چلو بطول دی دھی دی دہلیز تے سار رکھن دا کچھ نتیجہ جڑا اثر جڑا خیرات من ملی وہ خیرات ہی توڑیاں ذہنہ دے حوالے کر دیں ان دے بعد یقیناً اس قصیدے دا لطف ہے صحیح یکم محرم بادشاہ علی سفین دے میدان اچ قدم رکھیا علی سردار ساری فوج نو مرشد اکٹھیاں کیتا اکٹھیاں کر کے بادشاہ کہ بھئی یاد رکھو محرم اور سفر اے گل ذہن اچ رکھ سو قصیدے دا لطف ہے محرم اور سفر علی فرمیندن دو ایسے متبرک مہینن ان اچ اسی حملہ نہیں کر سکتے بادشاہ کیا دوجی طرف حملہ ہوئے اس حملے تسی روک لو تو اڈی طرفوں کوئی حملہ نہ ہوئے بس اے گل لائی ہون ویک سن کتنے حاضر بیٹھے ہو انتظار اچ محرم دا مہینہ گزریا سفر دا مہینہ گزریا یکم ربیع الاول دے سورج دی پہلی کرن علی بادشاہ دے چہرے دا طواف کیتا بادشاہ فرمایا کمبر جی مولا ذرا میری سواری لے کے ہو میں اپنی فوج دا معائنہ کرا اپنے لشکر نو چیک کرا علی سردار اپنی فوج دا معائنہ کر کے اتھے آئے جتھے بادشاہ دے پتران دی صف آئی میں غازی دے دو علمین دے درمیان کھلوتا میں جتن دا کربلا چوایا میں سطر شروع کی تھی میں نہیں یقین یا میں نہیں پتا جتھے حضرت عباس تے ماتمی انہوں میں سطر پڑھا تے پھر بندہ میرے حق چ دعا نہ کرے بادشاہ فرمایا اتھے آؤ جتھے پتران دی صف آئی ایس جملے دا لطف لوے آئے لاہور ہے تو سا نہیں لینا لطف تے کہہ لینے علی فرمیندن کون لڑسی حسن آدن بابا میں جاواں علی فرمیندن نہیں حسین آدن بابا میں جاواں علی فرمیندن نہیں تے پھر جائے کون علی مسکرا کے آدن غازی کتھے مہربانی جی علی فرمایا عباس نو بلاؤ 11 سال دا سن تاریخ لکھ دی حضرت عباس دا سفین دے میدان با حکم سرکار علی مرتضی حضرت عباس نو علی بنایا گیا قصیدہ شروع ہونے لگے صحیح عباس علی بن کے نا بابے دیاں قدمہ تے ہاتھ رکھ کے سخی حسین حضرت عباس نو گھوڑے تے سوار کر کے بادشاہ عباس دا گھوڑا وارد سفین کیتا لو ایتھ ہوئی قصیدہ شروع جنہ دے گھر تے علم ہے بادشاہ دا گھوڑا ٹریا نا سفین دا میدان آئی اس فوج چو کچھ بندے اگے بدھے انہاں حضرت عباس دے گھوڑے دے سامنے نا انجے میں بندہ لائن اچ کھلو جاندے نا انہاں لائن اچ کھلو گئے انہاں کہا بھئی اتنا لشکر ہے اتنے لشکر نال حکلے لڑ لے سو ہائے بادشاہ چپ رہے گلی محلے علاقے دی مثال لے لو ایک بندہ دو بندیاں نال لڑ پوے تے بندے پریشان ہو جاندے ویکھن والے آدھے بھئی یار ایڈا بہادر ہے کلا بندہ دو بندیاں نال پہ لڑ دے وہ سفین آئی ڈھیر ساری فوج آئی وہ بھی پریشان ہو گیا انہاں کہا بھئی ایک جوان تلوار لے کے آ رہے ہیں چلو پتہ کری انہاں کہا بھئی لڑ لے سو غازی چپ رہے پھر آکے لڑ لے سو عباس چپ رہے ایک بندہ کے کھلو کے پیادے تو اڈا نا کی ہے لفظ نا آئے تے ام البنین دلال دے چہرے تے جلال آیا علماء نے جڑا سفین دے میدان اچ تعارف کروایا سڑائیے صحیح سطر حیدر کی جرات کا عکاس ہوں میں حیدر کی جرات کا عکاس ہوں میں جان لو مجھ کو کہ عباس ہوں میں تو اڈی کیا بات ہے صحیح حیدری لو قصیدہ شروع ہے بسم اللہ کرے بسم اللہ کرے اللہم صلی اللہ محمد و آل محمد و عجل فر انہاں کیا تعارف کرواتے غازی پیدن حیدر کی جرات کا عکاس ہوں میں حیدر کی جرات کا عکاس میں جان لو مجھ کو کہ عباس ہوں میں جان لو مجھ کو کہ عباس میں جان لو مجھ کو کہ عباس میں جان جب میرا دل نے سجا بازو بلند کر کے بولو حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری ایک سطر میں پڑھن نہیں لگا مرشد توڑے دلہ تے لکھن لگا جتھے یاد آوے میرے حق چھ دعا کر چھڑے آئے
حضرت عباس آکھیا میرا نام عباس. ایک بندے آکھیا واپس سر جاؤ, لشکر ڈھیرے زیادہ ہے تسی لڑ نہ ہو سکدے, لشکر زیادہ ہے تسی لڑ نہ ہو سکدے, لشکر زیادہ ہے تسی لڑ نہ ہو سکدے. لشکر دا نام آیا تے غازی بادشاہ دے چہرے تے جلال آیا. عباس دیا کہ چک پا کے پیا دین, اگر اپنی جرت کے جلوے دکھا لوں میں چاہوں تو نیزے پہ لشکر اٹھا لو. اے ہاتھ سلامت رہان, اے غازی دے نوکر بسم اللہ کرا سہی, میں بسم اللہ کرا جتنی باری آنکھوں نوکرہ حیدری بہت مہربانی سہی, بہت شکریہ. انہاں کہ سائیں لشکر ڈھیرے حق اللہ بندے لڑ نہ سکتے, واپس ٹر جاؤ. انہاں کہ لڑ نہ سکتے تے غازی پہ دینا, اگر اپنی جرت کے جلوے میں چاہوں تو نیزے پہ لشکر اٹھا لوں, اگر اپنی جرت کے جلوے دکھا لوں میں چاہوں. ایک باری جتنے حلقے دے ماتمی کھلوتے یا بیٹھے ہو ذرا سجا بازو تے چاہو. الحمدللہ سارے فضل بھراجی ماتمین اے ستر دے توڑے ہاتھ اٹھن تے میرازیاں. ایک بندہ حضرت عباس دے گھوڑے دے سامنے کھلو گیا, وہ سکیا بے شک تو علی دا پتر ہے, لشکر ڈھیرے تو لڑ نہیں سکدا. علماء لے آکھیا میں لڑ سکدا. وہ سکیا کوئی دلیل دیو تے غازی پہ دینا, اگر اپنی جرت کے جلوے دکھا لوں میں چاہوں کیویں اچھا اٹھا لوں. میری ثنا قرآن ہے, دادا میرا عمران ہے. بس اتنی دعا چاہی دی ہے صحیح. اے ہاتھ نہیں اٹھے میرے حق کے چاہد رات رو دعا ہوگی صحیح. بڑی مہربانی ہے دعا, بہت شکریہ جی. تو آڈی کیا بات ہے مالک تنو سید دے سایہ سلامت جی. میں واہ جاگو سائیں, جاگو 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 حیدری, کیا بات ہے جی. مہربانی بھائی جان, مہربانی جی. سید آئستہ ہور دیوین. اچھا سارے جان دیو بھئی جدوں حضرت عباس سفین دے میدان ایک حملہ کیتا ہی نہ پہلا, غازی عباس دا حملہ وے کہ کسے بندے سفین ایچے نہ یا کیا جو یہ عباس ہے. انہاں کیا بھجو علی آگیا ہے, انہاں کیا نسو علی آگیا, سار دھڑ تو وکھرے ہوئے, سار بلند ہوئے. انہاں کیا تی علی آگیا, وہ بھج دے پہن علی آگیا, علی آگیا. ایک بندے روکے ہو سکے روک جاؤ, علی نہیں عباس ہے. انہاں کیا نہیں تین کے میں پتہ ہو سکے نہیں علی نہیں عباس ہے. حملہ کر دے انہاں کیا علی عباس ہے. جیڑا غازی دے علم کو کچھ منگ دے تے علم آلہ اسنو دین دے. اس بندے دا ہاتھ نوٹھیا میں دکھ لگ سی. انہاں کیا علی عباس ہے, عباس نہیں علی کش مکش ودی. بندے بھج دے پہ بندے انہوں غازی ساڑ ماریا, رک جاؤ. آدن کیوں رکیے تے غازی پہ آدن فنا اور بقا بھی میرے ہاتھ میں ہے. ہائے ہائے وہ بھی تماتمی ہے. میں بسم اللہ کرا صحیح, میں بسم اللہ کرا. اور جس بندے دے دے نشانی ہے صحیح, مہربانی جان لو مجھ کو کہ عباس ہوں میں, جان لو مجھ کو کہ عباس ہوں میں. انہاں کہ لڑ لے زندگی پہ دن فنا اور بقا بھی میرے ہاتھ میں ہے, تمہاری قضا بھی میرے ہاتھ میں ہے. فنا اور بقا بھی میرے ہاتھ میں ہے. انہاں کہ کیویں لڑ سے قضا بھی میرے ہاتھ میں ہے. تلوار سے ابھی وار دوں, دیکھوں تمہیں تو میں مار دوں. زہرا نے مانگا جو الماس ہوں میں, جان لو مجھ کو کہ عباس ہوں. الحمدللہ سے بڑی مہربانی سے. یا عباس لو ایک قصیدہ اور پڑھنا سہی. پچھلے سال میں نے بطول دی تھی 4:17 دیتیاں, اور میں ملک دے ہر ممبر تے پڑھی, اور مخدومہ میں نے خیرات. بسم اللہ جی. حیدری اتنی خیرات دیتی کہ میری سوچ تو بھی زیادہ, اور میں اس ممبر تے کھلو کے باوضو کھلو کے توڑے سارے دی موجودگی جہان نو ڈسن لگا جو غازی دے بابے دی عزت کتنی بلند ہے.
بادشاہ علی دا مقام مرتبہ عزت میرے مولا دی کتنی بلند سے پنجابی زبان دے 4 لفظ نے مٹھے مٹھے انہاں لفظاں دے بعد ذکر مصائب تے تہاڈا سلام دل ہوئے تے پڑھیے قصیدہ صحیح جند نوکر عرش تے رہندے نے جنوں صرف حلالی چاہندے نے جند لنگر عرشی کھاندے نے انہوں جگتے حیدر آندے نے بس بسم اللہ جی بسم اللہ سے سارے بولو حیدری 20-22 منٹ دا فضائل بھول جاوے آئے تے 70 نہ بھولے آئے میں کوشش کردہ میں سارے دن دیا مجلسہ صبح تو لے کے ہون توڑی بھائی جان دے حکم دی تعمیل ہو گئی میں کوشش کردہ میں جتنی ہی مجلسہ بڑھیاں جتنی تھکاوٹی اتر گئی ایک 70 تو انیڈی سونی کر کے سنائیے بھائی ہر بندہ ساڑھے حق کے دعا کر کے اٹھی ہوئے صحیح جند نوکری عرش تے رہندے نے جند سر پہلا لے جاندے نے جند نوکر عرش تے رہندے نے جند جر پہلا لے جاندے نے جند لنگر عرشی کھاندے نے انہوں جگتے حیدر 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 آؤ شبیر دا ذکرہ باوضو ممبر تے کھلوتا سیدہ دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں آؤ نجم شرازی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادہ ہے اللہ دا مجرم ہے جند نال ولی کوئی نہیں ہے دوزخیو بندہ جند دل چلی کوئی کیا بات ہے اچھا پچھلا مجمع پیچھے رہ گیا تے اگلے اگے رہ گئے اکو ذاکر اکو ممبر تے اکو مجمع جرت نال بازو بلند کر کے بولو حیدری بس فضائل میرے حصے دا کافی چونکہ سال دی محنت بھیراون دی میں وہ 2 وین کراں جس وین تے حسین دی دھی دا بڑا ترس ہویا اور جیڑے رات دے اس پہرے چس انتظار اچ بیٹھے ہو جو کوئی دکھ پڑے شبیر دی دھی دے اور اس بی بی دے وین پڑھن لگاں جنہوں پیو دے سینے تو بغیر نیندر نہیں آنا ایک جملہ ہے وہ جملہ تو انہیں میں سمجھا لیا یقیناً ہر بندے دی آئے نکل سی سر صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا ہن تشالہ وسے گھر حسین دا صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا ہن تشالہ وسے گھر حسین دا صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا کبھی ہائے نہ کرو کبھی ہائے نہ کرو صبح شام رو کے پچھلی زواری کٹھیاں کی تھی بابا جی جنہا شباز بھائی ایک دعا کرن لگا سائیں او ہائے کر سوتے تو اڈی امین ہو سی میرے اللہ میں حسین دادا کرام ممبر تے دعا پیا کردہ جتنے روونٹو رائے نو اتنے تک موت ناوے جدو تک شام دا بازار نوے چھے واہ بھائی واہ بھائی واہ میرے اللہ میں دوجی دعا پیا کردہ جنہوں شام بلاوے وقت اللہ نہ بلاوے یا دھی نال ہووے یا بہن نال نوکر اسے لاہور لیا وقت دھی یا بہن نال رلا کے شام دے بازار چو گزرے اتھے پتہ لگ سیا کیڑیاں اوکھیاں گزریاں علی اللہ مان اللہ مان اللہ مان دعا میں ڈھیر منگیاں
شام ہی منگیاں کربلا ہی منگیاں ایک دعا میں منگی معصومہ دی قبر تے آج تو 4 سال پہلے دی گل ہے جدہ میں پہلی دفعہ بھائی جان شام گیا اصغر دی رول موئی بہن دی قبر تے بہ کے جھولی چاہ کے ایک دعا منگی چونکہ آج دکھ ہی اس بی بی دن تے اس بی بی واسطے سارے اکٹھے ہوئے جو دکھ سنیے آؤ جڑی دعا میں شام دی نگری چ منگی میں ممبر تے جھولی چاہی کھڑا تے دعا پہ کرداں جتنی ہائے بلند کر سو ہائے توڑی امینے اصغر بہن دے نال بولے نکے نکے ہتھاں نال رسیاں کھولے ہائے کرے ہائے توڑے واسے چھے ہاں کھولے لاڈ پہ کرن شالا دووے تسے بہن تے بھرا اس دعا دے بعد ایک باند پڑھ دو نا شباز بھائی مرشد باند سمجھو تے ہائے کرے آئے آدھا پیا رات پوج سجاد دیاں اکھیاں دی کیتا زخمی بھین سوالے وہ نا دور منگ دی شالا با کر جیوی من بھین غریب دی سمجھو سمجھ آوے تے ہائے کرے آئے حسین دی دھی بھیرانو پہ یادیے نا دور منگ دی پچھلے ہی سنے آئے جی شبیر دی رول موئی دیئے سجاد دے پاسے وے کے پہ یادیے نا دور منگ دی شالا با کر جیوی من بھین غریب دی سجادہ دن کھانا منگ دیئے فرمایا نہیں پانی منگ دیئے نہیں بی بی یادیے میں نو سار منگوا دے آئیو بابے دا میرا یابد بچن محالے وہ میں تھک پہیا نہ قیدہ تو لگی ویسا پیو دے بی بی یادیے سجاد میریاں ہڈیاں پانی بڑھ گئی ہیں میرے اکلنا چرات جاری آلیہ توڑی ہائے قبول فرماوے جتنی ہائے پہ کر دیو شبیر دی دھی دیاں دکھ انشاءاللہ کسے دکھ چھائے نہ کر سکتے جی آکھاں ہائے اللہ راضی ہوئے اونا جملیاں تیسائیاں ہوندہ پیا علی دیاں دھیاں توڑی مکان قبول فرماوے اے او بی بی آئی جنہوں پیو دے سینے تو بغیر نیندر نہیں آنے کہ دائیں بابا ٹور بنیا نا مدینے جدہ وسدہ ویلا تے جتنے دیر تائیں حسین نہ ولنا نا اصغر دی بہن جاگ دی رویا تے دے شبیر ولنا تے پچھنا سکینہ جو ستی نے نکے نکے ہاتھ بن کے آدھیے بابا توڑے سینے تو بغیر نیندر نہیں آنے زندانوں ملیا جن دی چھاتی کوئی نہیں سارا سارا دن رویا ساری ساری رات رویا ایڈے ڈکھے وین کریا نہ جو شام دی نگری حل ونجیا ایک دن نہ روندیاں روندیاں اتھے آئیے جتے سجاد زانوہ تے متھا رکھی بیٹھے انج قدمہ تے ہاتھ رکھے سائیں بزرگ پڑھ دیا ان بھیرا دے پاس سوے کیا دیئے سجاد فرمایا جی میری بہن بی بی آدھی جڑے ہر روز شام ویلے زندان تو پکھی گزر دن ایک ان وین دن سجاد آکھنا سارا دن راندن روزی دی تلاش ہے تو شام نو گھر وال ویندن ازادارے جن دی ہائے نہ نکلے میں نہیں من سکدا ازادار دی تہائی نکلنی چاہی دیئے قدمہ تے ہاتھ رکھ کے آدھیے کیا ساڑھا گھر کوئی نہیں فرمایا ساڑھا وہ گھر ہے جند ملائک طواف کریں دے تے کدی اسی گھر ویسو رات واد پیستے بہن دے سر تے ہاتھ رکھ کے دن نہ روا ہر کوئی گھر لگا ویسو معصومہ تو کوئی نہیں بننا پھر ایڈے اوکھے وین کریا نہ شام دی نگری ہلیا ایک دن نہ روندے روندے ستی نہ تے خواب اچ بابا ملے اس آدھیے بابا دھی رول گئی دکھا وین دساں بی بی آدھیے بابا شام دیاں کنیزاں بھی سرہ تھلے تکیے رکھ کے سمجھ دیں بابا تیری معصومہ دھی اٹھان دے سرانے بڑھا کے کوئی سمجھ پھر ایڈے اوکھے وین کی تیس نہ سکینہ تے آدھیے سجاد ایک واری من بابا ملا کہیں کہ ویلے دیوار نال متھا لا کے دی اللہ میری دادی زہرا دا واسطے من بابا ملا ایک دن یزید کمینے سڑے ہے سجاد میں دربار
یہ جڑی روندی ہے تیری کیا لگدی ہے؟ فرمایا میں غریب دی بہن ہے۔ ایک امینا دے روندی ہے تے شام دے روسا دیاں بیویاں نو نیندر نہیں آندی۔ کوئی ہو جیا طریقہ ہے جو تیری بہن چھپ کر ونجے؟ سجادہ دن میری بہن نو پیو دا سر مل ونجے نا وہ چھپ کر ویسی آدھے کیویں ضمانت دے سکتے ہیں؟ سجادہ دن نہ ہو سی۔ اللہ تو ڈیہائی قبول فرماوے سائی، میں نوکر سائی تے نہ رو سی، کڑیاں لے ہتھاں تے نہ سجاد پیو دا سر رکھے۔ جس وین واسطے میں ناکھے گیا میں وین کرن انج نہ انج پیو دا سر مدت دے بعد آیا سنا بے ترتیب کٹیاں رگاں، بے ترتیب سے بابے دیاں ویکھیا نہ سجاد، پھر رات ود پئی ہے یادے بابا بولنا میں تیرا سجاد ہوں۔ اس سانگ تے اکھا بند ہوئیاں سخی شبیر دیاں، جڑا بہن نو بدماشہ دے مجمع چ حسین ٹردہ ڈٹھا ہی نا تے شبیر دیاں اکھا سانگ تے بند ہوئیاں، وہ اکھا بند ہوئیاں تے سجاد دے بابا اکھا کھولنا میں تیرا سجاد ہوں۔ پھر دوجی ویری پیادے بابا اے شام دا زندان ہے، کوئی حرامی دا دربار نہیں۔ امام دیاں اکھا کھلیاں نا تے ویکھیا سجاد علیہ پاسے، سجاد اکھا چو رات پی واندی آدھے بابا کربلا کسنا سوکھائی، ماوا نال قید ہو کے شام آمنا بڑا اوکھائی۔ دو لفظ رہیں جڑے دھی تے پیو وین کیتے ہیں، میں انہاں واسطے تھوڑی جی توڑی میں مزاج توڑا مل جاوے تو پھر میں اتھے آواں۔ ان امام نا پیو دا سر ہتھاں تے چاکے نا زندان دے دروازے تے آئے، دھی دی حالت دسا سکینہ دا سین دا متھائی دیوار نال تے ساریاں بیبیاں ڈٹھے نا تے بھج پئیاں جو حسین دا سر آ گیا، ساریاں بیبیاں آئیں نا تے سجادہ دے نمہ میری معصومہ بہن کتھے ونجو میری بہن نو آکھو جو بابا ملن آئے، انج میری سین نو پتہ لگے نا جو بابا ملن آئے، ایک باری سجے ڈٹھے وط کھبے ڈٹھے، سجادہ دن سجے کھبے نہ ویک معصومہ میرے ہتھاں تے ویک، سجاد دے ہتھاں تے ڈٹھس پیو دا کٹے اثر آدھی سجاد بسم اللہ پڑھ کے نا اے سار میرے ہتھاں تے رکھ۔ اے جملے سائیں جس جملے واسطے میں محنت کیتی ہے اس جملے تے توڑی ہائے نکلنی چاہی دی۔ میں پہلے آکھے جی بے ترتیب کٹیاں رگائن حسین دی سائیں تے بدرک بڑا سونا جملہ پڑھ دے ہوں دے ہیں، او آدھے ان جیڑا چاہی آندائی او دیاں اکھاں چوراتا ہی، جس نو چاہی آندائی او دیاں رگاں چوراتا ہی تے جس دیاں ہتھاں تے رکھے اس او دیاں کناں چوراتا ہی۔ اللہ مان اللہ توڑی ہائے قبول فرماوے۔ انج ہاتھ ودھائے تے پیو دا سار ہاتھ تے رکھے، سونو گل جڑی تو سا پہلے کیتی آئی انج نہ بابن پہ یادی ہے بابا جڑا توں وسطا آوے نا تے میں کسینے تے سمائندہ آوے، آج بابا تینو شام اچ دھی زندان اچ سماوے۔ اتھے ہی بزرگ آدھے انو آدھے عجیب مقدر آئی پیو تے دھی دا، جس لے کربلا دھی پیو کول گئی تے پیو دی مک گئی، شام پیو دھی نو ملن آیا سائیں دھی دی مک گئی۔ لو او وین جس وین تے اسگر دی بہن دے بڑے ترس ہوئے، انج کر کے نہ بابے دا سر رکھیس تے آدھیے بابا دھی رول گئی، آدھیے بابا جس تین مارے نا اس سارے راہ من بڑا مارے۔ شبیر آدھن میرے بعد کیویں نبھی پھوپھیاں نو زیادہ تنگ تے نہیں کیتا، فرمایا نہیں بابا بابا ایک باری اکھا کھول تے ویک بابا میں اتنی زخمیاں میریاں ہڈیاں پانی بڑھ گئی۔ ان پیو تے دھی پہ کر دے ان وین پیو تے دھی دے وین دے بعد علی دی تھی سجا ہاتھ ودھا کے نہ ہکل دیتی ہے، سجاد جی پھپھی اممہ بی بی آدھی تیری بہن اس دنیا تو ٹر گئی ہے۔ پیو دا سار سینے تے رکھے اس انہا للہ و انہا علیہ راجعون۔ ایک اعلان کیتا ہے باکر دے بابے جے سارے حاضر بیٹھے ہوتے میں وہ اعلان سناواں۔ میری میں بڑا اوکھا وینے عزادارہ جو سمجھ لیا تھا مر بھیڑ گئی ہے زندان دے وچ کروان میری میں لاہور علیہ سوال کار کھانا منگیا سے نہیں پانی منگیا سے نہیں سیدہ دے میں چاوڑ میات سکینہ دا کرو ہاتھ میں ڈے آزادے۔ واہ بھائی واہ عالیہ راضی ہوئے
جڑ دے آؤ تے منا وین تے آواں جس وین تے آلیا بڑا ترس کیتا بزرگا دین شام دی نگری ٹر گئی شبیر دی دھی اس دنیا تو جنازہ بی بی دا اتھے آونا یا عورتہ چاونا سی عورتہ چاسی جدو میں وین کرسا میری ماما بھیڑا شبیر دی تھی دا جنازہ گھن ویسو ہر کوئی راج کے مکان دے لے سی بزرگا دین شام دی نگری قیدی بھیرا دے سامنے قیدن بھین مر گئی زندانی تطہیر دے پردے لگ گئے پردے دے اندرو فضت حسین دی دھیے پردے دے باہرو سجاد منہ اسمان علی پاسے کر کے آدھے ہائے غریبی سیدہ دئی ہمت میں تیرے عزادار نو مہرہ لوین سناواں علی دیدی ایک کلمار کیا دی اممہ فضا ایک باری پردے تو باہرہ او ایک میرا مہاری رات بیٹھا رون دے فضا سین پردے دے باہرہ کے لاہور علیہ سجاد دیا قدمات جھڑ پئیے آدھیے بے باکر دا بابا ہونتا زخمی کنالی بھیڑ مار گئی بے سجاد ہون رات کیوں رونے سیدہ دادی ڈھیر وقت گزر گئے اجے میری بھین دا کفن دفن مکمل کیوں نہیں ہویا اجے میری بھین دا میت میرے ہتھا تے کیوں نو رکھیا جیندے گھر دھیے آئے کرے آئے سجادہ دن اجا میری بھین دا میت کیوں نو آندہ فضا دیئے وے حسین دا بچڑا میں بہو مجبور ہو گئیاں سجادہ دن دادی کیڑی مجبوری تے فضا جھان پئیے فضا دیئے زنجیر نہیں لاندے آئیو بہن تیڑی دے میرا قیدی پتر سجا دے وہ زنجیر پہ واسطے نہ ہڈیاں وچ منہ بند ہو گئے زخیر جتنے ماتمی ہو نا ایک باری سار دے پرسے دی تیاری کرے آئے زنجیر پہ واسطے نہ ہڈیاں وچ منہ بند ہو گئے زخیر لو اکو ہور ویڑے جندت سیدہ دی مہرے روینا لیا کڑیاں لیا ہتھا تے بہن دا جنازہ چاہیاس بزرگا دین پہلا میتا جیندہ میتا اوندے یہ ہاتھ بدے ہویا ہے جیڑا میت چاونا لائی لاہورا لیا اوندے یہ ہاتھ بدے ہویا ہے سیدہ دے باکر میرے نالا میں غریبہ لے قبرستان بہن دفناوا پیو تے پتر اتھے آئیں جتھے قبر آئی سجاد ارادہ کیتے میں بہن دفناوا جا قبر چو دو ہاتھ بلند ہوئے سیدہ دے کونے آواز آیا نہیں سنجاتا میں تیرا بھرا اکبر آ گیا اکبر دا نا آیا سیدہ دے تو کیوں آئے حسین دا بچڑا پیادہ آیا معافی منگا لسکینہ تو ماتم او میرے شہر چھ زخمی تھئی میری نگری وچ آئیو شمار کولوں بے جرم مری ماتمی سردہ پرسہ پڑے آئے اکبر وین کر کے پیادہ اندے مون دے زخان میں اوڑ ویکھے او بھول میں کوبر چھِ گئی حوصلہ اکبر آدھے چا بہن نو آکھ منی پوے وہ نوکرہ او ہون قبر چھ سمے حوصلہ صحیح جتنی باری آنکھوں میں کوئی تھکدہ پیا دینا یا معافی منگا سکینہ تو میرے شہر چھ زخمی تھئی میری نگری وچ چلو جڑا بندہ جے تھوڑی ہائی نہیں کر سکیا اس وین دے بعد میری سین دا تبوت اور تچ گھلنا سو نوکرہ بھیرا جتنی واری آنکھوں سیدہ دے آیا معافی منگا سکینہ تو میرے شہر چھ زخم میری نگری وچ لاہور لیا جڑا بندہ جی تھوڑی عبادت نہیں کر سکیا اکبر ہاتھ ودائن سجاد بھیڑ دا میت اکبر دے ہاتھا تے رکھے آئے اچھا وین کر کے پیادہ ہی بھی تھکی ہوئی شان مدے سفران دی ہوئی وے کام سن بھین نچا نا زخم ڈکھن او معصومہ دے وہ ہاتھ نال ارا آخری سطر اتنی ہائے بلند کرے آئے میری ذاکری واسطے نہیں
اے او جملہ ہے جس جملے تے میرے حصے دیاں نوکریاں مکیاں، اسے وین تے تابوت لے جا سو مستورات اچ آؤ بابا جی آخری وین ہے جس وین تے عالیہ دی مہرے اوکھی تے بہمیں سوکی سجاد تے باکر معصومہ دی قبر بنائی، قبر بنا کے زندان چائنو آدن ہر کوئی ملن آئے، علی دی دھی نہیں آئی، سیدہ دے اممہ سنیان میں تیرا سجاد آگیا، بی بی آدھی میں سجاد بھیڑ جو آیا کہ میں دفنائی آئی، رات واد پیسے آدھے کے ڈساوا جی میں قیدن آئی، آئیو میں دفن کی تھی ماتم اور زنجیر لہا یا حسین جی میں قیدن آئی، جی میں قیدن آئی ماتم حسین